پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ غیر قانونی طور دے اتنے بھارت تے زیر قبضہ جموں کشمیر وچ آزادی دی تحریک کو دبانے دے واسطے مودی حکومت تے وحشیانہ ہتھکنڈے اور زیادہ تیز ہو گئے ہیں۔ مودی حکومت کشمیریوں کو سزا دینے دے واسطے ریاستی تحقیقاتی ایجنسی دے نام تھی ایک نئے ٹول کو سامنے لے آئی ہے۔ ریاستی تحقیقاتی ایجنسی دے قیام دا مقصد کشمیریوں دے آسے پاسے شکنجے کو تنگ کرنا ہے۔ مودی دی فسطائی حکومت سن نئی ایجنسی کو علاقے دے آزادی پسند لوکاں کو دہشت زدہ کرنے دے واسطے مستقل کام دے دیتا ہے، جڑا روزانہ دی بنیاد دے اتے مزاحمتی رہنماواں، کارکناں، تاجراں اور سرکاری ملازمین دی رہائش گاہاں دے اتے چھاپے مار رہے ہیں۔ وادی کشمیر وچ بے گناہ لوگ بالخصوص طلبہ دی اندھادھند گرفتاریاں اور نظر بندیاں دے نتیجے وچ کشمیری طلبہ دا تعلیمی اور پیشہ وارانہ مستقبل تباہ ہونے دے متعلق لوکاں وچ اور طلبہ وچ سخت غم و غصہ پایا جا رہا ہے۔ بلغام اختیارات دے نال SIA نامی ایجنسی دا قیام کشمیریاں دے جمہوری حقوق دے اتے ایک اور حملہ ہے۔ BJP حکومت سن کشمیریاں دے اتے مظالم دے پچھلے تمام تر ریکارڈ جڑے وہ توڑ دیتے ہیں۔ ہن کشمیریوں کو اور زیادہ خوفزدہ کرنے دے واسطے مقبوضہ علاقے دی گلی محلہ وچ بھی کنکریٹ بینکر بنائے جا رہے ہیں۔ 5 اگست 2019 کے بعد بھارتی حکومت سن کشمیری عوام کو خوفزدہ اور چپ کرانے دے واسطے ریاستی جبر دے کئی اور زیادہ ہتھکنڈے استعمال کیتے ہیں۔ انفورسمنٹ ڈائریکٹوریٹ، سینٹرل بیورو آف انویسٹیگیشن اور نیشنل انویسٹیگیشن ایجنسی اور کئی کالے قوانین کے بے دریغ استعمال کے بعد ہون نئی ایجنسی دا قیام کشمیر مخالف منصوبے دا ایک اور حصہ ہے۔ مقبوضہ کشمیر میں تمام مذہبی آزادی اور سیاسی جماعتاں سمیت ہائی کورٹ بار ایسوسیشن تک سن کشمیریاں دے خلاف اس نوئے ہتھکنڈے دی سخت الفاظ وچ مذمت کیتی ہے۔ بھارتی حکومت غیر حقیقت پسندانہ رویے کے تحت کشمیر دے زمینی حقائق کو چھپانے دی کوشش کر رہی ہے، جبکہ مودی دے کشمیر مخالف وحشیانہ ہتھکنڈا دی تو حالیہ تاریخ وچ کوئی مثال نہیں ملتی۔